جدو بندہ رب العالمین دے کولوں عاجزی دے نال دعا کردا ہے، دعا کرن دا طریقہ کی ہے؟ نبی پاک نے فرمایا کہ سب تو پہلے بندہ رب العالمین دی ثنا بیان کرے، رب العالمین دیاں تعریفاں بیان کرے۔ اے ہن دعا کرن لگے رب العالمین دے کولوں، فرمایا سب تو پہلے رب العالمین دی ثنا بیان کیتی جائے، رب العالمین دیاں تعریفاں بیان کیتیاں جان، اس تو بعد نبی پاک دے درود پڑھیا جائے، سبحان اللہ، اس تو بعد نبی پاک دے درود پڑھیا جائے، اور اس تو بعد دعاواں کیتیاں جان، اپنی حاجات رب العالمین دے کولوں منگیاں جاننا، اس تو بعد پھر درود پڑھیا جائے، کیونکہ ضروری ہے کہ درود شروع دے اندر بھی پڑھنا اور درود آخر دے اندر بھی پڑھنا ضروری ہے۔ نبی پاک نے فرمایا کہ جڑا بندہ دعا کرتا اپنے نبی تے درود نہیں پڑھتا، اپنے نبی تے درود نہیں پڑھتا، نبی پاک نے فرمایا کہ او دی دعا زمین و آسمان دے درمیان لٹکی رہندی ہے، رب العالمین دے ہاں قبول نہیں ہویا کر دی۔